ایہہ پہلوانی دے جناب چند دوہڑے ہن، اوہ پہلواناں دی نذر کر رہیا ہاں، انشاءاللہ تہانوں بہت پسند آن گے جی۔ کہ سوکھا کم نہیں نکلنا میدان اندر، سوکھا کم نہیں نکلنا میدان اندر، کدے ایس گل نوں ازما کے ویکھ۔ پہلوانی اوکھا فن بھائی، کدے رومالی کچھا پا کے ویکھ۔ ادھی رات نوں اٹھ کے محنت کر، ذرا پنڈے اتے تیل توں لا کے ویکھ۔ بنا خوراکوں نہیں پہلوان بندے، ذرا پلیوں خوراک کھا کے ویکھ۔ واہ واہ۔ تے جدوں جارے تے انوکی دی کشتی ہوئی، جدوں جارے تے انوکی دی کشتی ہوئی، سارے مسلمان دعاواں کردے رہے، یا رب توں جارے نوں فتح دیویں۔ کئی نفل نمازاں پڑھدے رہے، کئیاں منافقاں آکھیا ہے نورا کشتی، اوہ تے اندروں ہی اندر ہی سڑدے رہے۔ ایہناں دعاواں دا اینا اثر ہویا، اوہ سارے بھلوان ہی جارے توں ہردے رہے۔ واہ۔ تے جارے بھلوان دی تیاری وچ سجنو، جارے بھلوان دی تیاری وچ سجنو، منظور حسین بھولو دا بڑا ہتھ یارو۔ آودے خاندان دیاں بچیاں وچوں رکھی صرف جارے تے اکھ یارو۔ جد تک پہلوان نہیں بنا چھڈیا، اک پل وی نہیں کیتا آودے توں وکھ یارو۔ ساری دنیا وچ جارا جارا ہو گئی، اللہ دا شکر کیتا لکھ لکھ یارو۔